الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة. معزز سامعین حضرات، اسپیکر چلا دے یار. گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر جناب امیر المومنین سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی سیرت پاک دا کچھ حصہ تسا حضرات دے گوش گزار کیتا. جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ چوی ہجری دے شروع دے اندر محرم اندر یعنی چوی ہجری دے آغاز اندر خلیفہ منتخب ہوئے. تو جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے خلافت دا عہدہ بڑی ہی دیانتداری اور تقوی پرہیزگاری دے نال نبھایا. خلافت دے آندیاں ہی اسلام دے عظیم مقاصد وچوں ایک مقصد کہ اسلام دا دائرہ فتوحات بڑھایا جائے. چوی ہجری نو آپ خلیفہ منتخب ہوئے. ایک سال اندرون ملک دے معاملات نو کنٹرول کیتا، سنبھالیا. 5 ہجری آئی تو روم دی فتح دا آغاز ہو گیا. لشکر بھیجے،
فتوحات دیاں خبراں آن لگ پئیاں۔ پھر اگے 26 ہجری نو مسجد الحرام جڑی بیت اللہ دے گرد مسجد ہے، اللہ جنہ اودیاں زیارتاں کیتیاں نے دوبارہ موقع بخشے، جڑے جی نہیں گئے اللہ انہاں نو اودی زیارت دا حاضری دا موقع نصیب فرمائے۔ اس مسجد الحرام دی توسیع فرمائی۔ 27 ہجری نو افریقہ، اندلس، جزیرہ قبرص اور روڈس دے علاقیاں دی عظیم الشان فتح ہوئی۔ 28 ہجری نو جناب سیدہ نائلہ بنت فراسفہ انہاں نال آپ نے نکاح فرمایا۔ چونکہ آپ دی 2 بیٹیاں یکے بعد دیگرے، آپ دے نبی علیہ السلام دی 2 بیٹیاں یکے بعد دیگرے آپ دے نکاح چاہیاں۔ حضرت رقیہ 2 ہجری نو وفات پائی اور حضرت ام کلثوم نے 9 ہجری شعبان دے مہینے اندر وفات پائی۔ تو حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے 28 ہجری چ نکاح کیتا۔ 29 ہجری فارس دا کچھ علاقہ رہندا سی، وہ بھی فتح ہویا۔ پھر مسجد نبوی دی توسیع فرمائی۔ 30 ہجری نو طبرستان دی فتح ہوئی اور 30 ہجری یہ اندر اور بھی کئی قابل ذکر کام کیتے، مثلا صحیح بخاری چاہتا ہے نبی رحمت علیہ السلام دے عہد مبارک اندر مدینہ شریف دی آبادی اتنی کثیر نہیں سی، چھوٹی آبادی، آزان دی آواز گھراں وچ چلی جاندی، لیکن حضرت عثمان رضی اللہ دے عہد اندر مدینہ دی آبادی بڑی، تو جمعہ دی آزان دا مسئلہ پیش آیا، لوگاں تک آواز نہ پہنچ دی۔ جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے مدینہ پاک دا جو تجارتی مین بازار، ایک پاسوں اوپر چڑھائی ہے، ایک پاسوں نچلا حصہ، جدھر چڑھائی ہے ادھر ایک جگہ دا نام ہے زورا۔ مقام زورا دے نبی علیہ السلام دے زمانہ مبارک اندر بھی فجر دیاں آزانہ سحری دی اور فجر دی اسے مقام زورا تے پڑھی جاندی سی، اور اسے مقام تے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ نے پہلی آزان پڑھوائی خطبے دے بیٹھن تو کچھ وقت پہلے، تاکہ وہ بلند جگہ آواز سارے شہر گونجے، لوگ جلدی نال جمعہ پڑھنے واسطے آ جان۔ اج کئی علماء اختلاف دا شکار ہو جاندے نے، بعض کہندے نے کہ اے جڑی جمعہ تو پہلی اذان ہے امام دے خطیب دے ممبر دے بیٹھن تو پہلے والی، بعض تو اتنا سخت فتویٰ لاندے نے
یہ آزان بدعت ہے، اور دوسرا گروہ بھی یہ جڑا صحابہ کرام نہ دشمنی رکھن والا ہے، وہ بھی اس اذان دے خلاف نے، چونکہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے کہلوائی۔ تو مسئلہ شریعت کے مطابق ہی ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، فرمایا لوگو دین کتوں لینا ہے؟ سب تو پہلے میری تعلیم نو اختیار کرو، اگر یہ تو مسئلہ واضح نہ ہوئے پھر میرے خلفاء راشدین تو دین لے لو۔ ہن پتہ چلیا خلفاء راشدین انہاں دا قول تے عمل شریعت پاک دے اندر دلیل شرط دے وے کہ صحیح حدیث دے خلاف نہ آئے۔ اگر خلاف نہیں نہ آیا تو پھر شریعت اندر انہاں دا قول طریقہ دلیل ہے، جیسا کہ صحیح مسلم اندر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دا بیان فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے مبارک دے اندر 3 کٹھیاں طلاقاں نو اکو شمار کیتا جاندا۔ حضرت ابو بکر دے زمانہ اندر 3 کٹھیاں طلاقاں نو اکو شمار کیتا جاندا۔ حضرت عمر دے خلافت دے پہلے 2 سالاں دے اندر 3 کٹھیاں طلاقاں نو اکو شمار کیتا جاندا، لیکن بعد اندر حضرت عمر نے اعلان کر دیتا جیڑا 3 کٹھیاں دے وے گا میں 3 واقع کر دیاں گا۔ ہن کئی احباب اس جگہ تے آ کے باس کرنی شروع کر دیندے نے، دیکھو جی حضرت عمر دے خلیفہ راشد نے جنہ دا قول تے عمل شریعت بند ہے، دیکھو جی حضرت عمر نے کہہ دیتا 3 کٹھیاں ہو جاندیاں نے۔ حضرات دا بڑا آسان جواب ہے، نبی پاک نے جو ترتیب دیتی ہے علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، آپ نے ترتیب جو دیتی پہلا میری تعلیم میرا طریقہ پھر خلفاء دا۔ ہن نبی پاک دے طریقے جو 3 کٹھیاں ایک ثابت، حضرت عمر دا فتویٰ فیصلہ نبی پاک دی صحیح حدیث دے خلاف گیا، اتھے حضرت عمر دی بات نو چھوڑ دیا گے نبی پاک دی مننا۔ ہاں کوئی ایسا مسئلہ جتھے خلیفہ راشد دا کوئی قول عمل صحیح حدیث دے خلاف نہ آئے، جیسا کہ جمعہ دی اذان، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے حدیث دی مخالفت کر دیا، اے نہیں کیا کہ جدو امام ممبر تے بیٹھے گا اذان نہیں کہنی، اس تو پہلے کہنی ہے۔ حضرت عثمان نے اے نہیں کیا، بلکہ انہوں نے کیا نبی دی سنت اپنی جگہ قائم رہے گی، لیکن لوگاں دی آسانی دے واسطے اذان پہلے پڑھا دیتی جائے گی ایک مقام دورہ تے، تاکہ لوگاں نو خبر ہوئے کہ جمعہ دا ٹائم قریبے لوگی آ جان۔ اس لحاظ دے نال حضرت عثمان دا اے عمل شریعت پاک اندر بدعت نہیں بلکہ شریعت نبی پاک دی حدیث دے مطابق اے اذان شرعی بدعتی نہیں۔ ہاں جواز ہے، اگر کوئی نہیں کہنا چاہتا کوئی حرج نہیں نہ کہے، لیکن جے کو کہنا چاہے تو شرعاً درست بدعت نہیں۔ اللہ اکبر، 30 ہجری اندر اس اذان دا آغاز ہویا۔
حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ہن بات را توجہ کر دے جایا جے 30 ہجری دیاں گلاں ہو رہیاں نے حضرت عثمان بن عفان دے کول آئے نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اے آ کے کہندے نے حذیفہ بن یمان کہندے نے حضرت عثمان جی میں تواڈے کول ایک بڑی خاص بات لے کے آیا ہوں کیڑی گل ہے فرمایا عرض کردے نے حضرت جی لوگی اس ویلے قرآن پاک دیاں قراتاں تے بڑا اختلاف کرن لگ پے نے قرات چونکہ جویں ویکھو نا ساڈا پنجابی پنجاب دے اندر بولی پنجابی ہے ایتھوں دی پنجابی بولی ذرا تھوڑا جا کے چلے جاؤ اگاڑے جا کے ویکھ لو لہجہ بھی بدل جائے گا تے کئی الفاظ بھی بدل جان گے مثلا ہانڈی ایک علاقے اندر ہانڈی کیا جاتا ہے جدے اندر سالن وغیرہ پکدا ہے اور پنجاب دا ہی علاقہ ہے جدے اندر توڑی کیا جاتا ہے ہن اینوں کہندے نے قرات ایک قرات اندر ہانڈی ایک اندر توڑی پر گل ایک ہوئی ہے اسی طرح عرب دے اندر لہجے اور قراتاں مختلف قرآن پاک نو اللہ نے 7 قراتیں نازل کیتا ہے 7 قراتاں دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک قرات دوسری مالک یوم الدین ایک قرات اندر میم تو کہ الف پڑھیا گیا ہے ایک اندر نہیں قراتاں نے مختلف 7 قراتاں تے قرآن نازل ہویا 7 ہی جائز نے لیکن حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نے دیکھیا مسلمانہ دے اندر بڑا اختلاف پایا جا رہا ہے حتیٰ کہ کئیاں جگہ تے بڑے جھگڑے تے مجادلے شروع ہو گئے نے حضرت عثمان بن عفان دے کول آئے حضرت جی اس طرح کرو لوگانو ایکو کے رات تے کٹھیاں کر دیو یہودوں نے سارا دی طرح کتاب اللہ تے لوگ اختلاف کرنا شروع نہ کر دیا حضرت عثمان بن عفان نے ان لوگانو ایک کے رات دے جمع کر لگے نے اسے واسطے حضرت عثمان نو کیا جاندہ جامع القرآن عام لوگانو پلے کھا لگ جاندہ ہے کہ شاید انہوں نے قرآن نو جمع کیتا ہے نہیں قرآن پاک نو ایک جلد دی شکل اندر جمع حضرت ابو بکر صدیق نے کیتا ہے انہوں جامع القرآن ایک قرات دے لوگوں جمع کرن دی وجہ تو کیا جاندہ ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے حضرت حفصہ دے کروں قرآن پاک دا نسخہ منگوایا وہ نسخہ کیڑا سی جیڑا قریش دی لہجے تے قرات تے قرآن نازل ہویا سی جیڑی قریش دی قرات سی نا چونکہ نبی پاک بھی قریشی نے مکہ والے بھی قریشی اور مدینہ دی اندر بھی مہاجرین جو بہت زیادہ قریش انہوں نے کیا چونکہ اصل قرات جڑی زیادہ اے مقبول قریش والی ہے قرآن ہی اتھے نازل ہو جائے قریش والے لہجے تے قرات تے جڑا قرآن پاک جمع کیتا گیا نسخہ حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ دے انہا دے کر دے اندر حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے وہ نسخہ منگوایا ہے تے حضرت عثمان نے 4 بندیاں دی ڈیوٹی لا دیتی ہے جنہ جو ایک انصاری نے زید بن ثابت اور 3 قریش نے قریشیاں جو کیڑے کیڑے عبداللہ بن زبیر نے سعید بن عاص نے تے عبد الرحمن بن حارث بن حشام نے یہ 4 بندیاں دی ڈیوٹی لا دیتی ہے دوساں ایس قرآن پاک دیاں نقلاں اتار رہیاں نے چونکہ پرستے اس ویلے ہے نہیں جڑی پرنٹنگ ہو جائے یہ طریقہ محدثین علماء دے زمانہ بھی رہا کتاب سامنے میں قلم دے نال سیاہی نال او دی نقل اتاری جاندی
وہ پھر اپنے اپنے علاقے میں محدثین لے جاندے۔ حضرت عثمان بن عفان نے دیاں نقول بنوائیاں نے، نقلاں دیاں بنوائیاں نے، تے نال فرما دیتا ہے اِذَا اخْتَلَفْتُمْ أَنْتُمْ وَزَيْدُ بْنُ ثَابِتٍ فِي شَيْءٍ مِّنَ الْقُرْآنِ فَاكْتُبُوهُ بِلِسَانِ قُرَيْشٍ۔ جے تہاڈا تِناں دا، کیونکہ تین تسی قریشی ہو نا، تہاڈا تے ثابت زید بن ثابت انصاری دا اگر کتے قرات تے لہجے تے اختلاف ہو جاوے نا تے تسی اینو جمع کرنا ہے قریش تے لہجے تے۔ اے حضرت عثمان نے آرڈر دے دیتا۔ آخر کر قرآن پاک دے نسخے منگوائے جان، قرآن پاک دیاں نقلاں اتاریاں جاندیاں نے، 4 صحابہ اکرام نے اس قرآن پاک دیاں نقلاں اتار کے کئی نسخے کو لکھ دیتے نے۔ حضرت عثمان بن عفان نے حضرت حفصہ والا نسخہ واپس انہاں دے کر بھیج دیتا ہے۔ ایدیاں جڑیاں نقلاں نے انہاں دی بار بار ری چیکنگ کر کے، انہاں دی جناب چیکنگ کر کے دے اے نسخے جڑے نے سارے صوبیاں دے اندر کل دیتے نے۔ گورنر نو آرڈر دے دیتا ہے کہ جنہیں باقی نسخے قرآن دینے وہ سارے کٹھے کرو اور ایدیاں نقلاں اتار کے لوکانو دے دیو تاکہ ساری امت اکو قرات دے قرآن پڑھے، اختلاف نہ امت دے اندر ہوئے۔ تے جڑے پہلے نسخے نے دوسریاں قراتاں دے انہاں دے بارے کی آرڈر ہے، فرمایا ہن وَآمَرَ بِمَا سِوَاهُ مِنَ الْقُرْآنِ فِي كُلِّ صَحِيفَةٍ أَوْ مُصْحَفٍ أَن يُحْرَقَ۔ باقی جننے قرآن نے قراتاں والے وہ جمع کر کے تے انہاں نو جلا دیتا جائے۔ یہ صحیح بخاری ہے، کتاب فضائل قرآن ہے، باب و جمع القرآن، حدیث دا نمبر 4987۔ صحیح بخاری قرآن پاک تو بعد حدیث دی کتب وچوں سب تو اول درجے دی کتاب صحیح بخاری۔ او دی میں روایت تواڈے سامنے پڑھ رہا۔ حضرت عثمان بن عفان کون نے خلیفہ راشد نے، انہاں دا قول تے عمل شریعت بندا ہے۔ 4 نے نا خلیفہ راشد، حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی رضوان اللہ علیہم اجمعین۔ انہاں دا قول تے عمل شرط وے صحیح حدیث دے خلاف نہ آوے تے انہاں دا قول عمل شریعت بندا ہے، شریعت۔ ہن شریعت کی بنی کہ جڑے باقی نسخے نے انہاں نو جلا دیتا جائے۔ ہن ایتھے ایک بات دی میں وضاحت کرن لگا، شرعی مسئلہ تے یہی ہے۔ ہن اگرچہ کئی احباب کوئی کہندا کہ بسیدہ قرآن دے اوراق وغیرہ جڑے نے انہاں نو دریاواں دے اندر بہا دیتا جائے۔ ہن تے سوشل میڈیا دا دور ہے، تساں کئی مرتبہ دیکھتے نہیں دریاواں میں باندھے نے، گندی جگہ تے کتے آ کے توڑا جمع ہو گیا ہے، اوراق جمع ہو گئے نے، انہاں دے اندر گندگی آج کل پانیاں میں بہت جا رہی ہے۔ یہ تے بے ادبی ہے سراساری۔ کچھ کہندے نے مٹی اندر دفنا دیو، چلو ایک قدرے کوئی سمجھ آندی ہے گل۔ سب تو بہترین طریقہ جلان والا، کیونکہ صحابہ تو ثابت ہے، لیکن ہون اساں کی کرنا ہے؟ فطریاں دا دور ہے۔ ہون کوئی بندہ قرآنی اعراض اگرچہ بسیطہ بھی ہون تو انہوں نے جلائے نہ۔ تو ساتھے بڑی مخلصانہ نیت نہ چلانے نے نا، بے ادبی نہ ہوئے، لیکن پراپوگنڈا کرنے والے پتہ جے شور پا دیں گے انہاں قرآن ساڑے نے، قرآن ساڑے کنے حادثے ہوئے ساڑے ملک اندر، بے گناہ لوکاں نو مار دیتا گیا الزام لا کے۔ اس واسطے حالات نو بھی دیکھنا چاہیے، حالات دے مطابق یہ ہوئی بہتر ہے۔ قبرستان وغیرہ لے جاؤ، اتھے دفنا دیو اور کوئی شکل اتے تھوڑی قبر دی بنا دیو تاکہ درامن کوئی دے اتے پاؤں نہ رکھے، دائیں بائیں گزر جائے، بہترین طریقہ ہے۔
شرم جائز ہے لیکن حالات نو پانپنا بہت ضروری ہے. دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم عبداللہ بن اوبئی منافقاں دا سردار میرے پیغمبر نو بڑیاں عزیتاں پہنچاندا ہے تے انہاں دے بیٹے نے کیا حضرت جی اگر میرے باپ نو قتل دا آرڈر دینا ہویا تے مینوں دے دیا جے میں اپنے باپ نو قتل کراں گا. نبی پاک فرماندے نے قتل نہیں کرنا, اگر قتل کیتا لوکاں نے کہنا ہے کہ محمد اپنے ساتھیاں نو قتل کرن لگ پیا ہے صلی اللہ علیہ وسلم. حالانکہ واجب القتل سی, جنیاں نے توہین تے گستاخیاں کیتیاں سن, لیکن حالات نو نبی پاک نے دیکھے ہے. پراپو گنڈے تو بچنا بھی شریعت ہے. رات کا ٹائم ہے تے جناب سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنے واسطے مسجد نبوی دے وچ آئیاں نے. نبی پاک کے تکاں بیٹھے ہوئے نے, واپسی جان لگیاں. فرمایا افسا صفیہ ٹھہر جا, میں تینوں چھوڑ کے آنا وا. نبی پاک چھوڑن جا رہے نے, گھر انہاں دا اسامہ بن زید دی حویلی دے کول چھوڑن واسطے جا رہے نے. رستے اندر دو صحابہ ملے تے ویکھیا نبی پاک نہ لیڈیز ہے تیزی نہ چلن لگے. آپ فرماندے نے الا رسلکما, ٹھہر جاؤ رک جاؤ, میری بیوی صفیہ ہے. یا رسول اللہ سی تواڈے بارے کچھ کہہ سکتے ہیں؟ فرمایا نہیں, شیطان انسان دیاں رگاوے خون دی طرح گردش کردا ہے. مطلب تواڈے دل اندر کوئی وسوسہ خیال پیدا کردا تواڈا ایمان ضائع ہو جاندا. پراپو گنڈے تو بچنا, فتنیاں تو بچنا بھی شریعت ہے. حضرات ان باترہ توجہ فرمان دے ڈایا جے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے لوگانو ایک رات تے جمع کر دیتا ہے. یہ بھی 30 ہجری دا واقعہ ہے. پھر 30 ہجری نو ایک بڑا واقعہ سبب نمودار ہویا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انگوٹھی بنوائی سی. جدو میرے پیغمبر نے بادشاہانو خطوط بھیجے نے, نبی پاک نے چاندی دی انگوٹھی بنوائی. او دے نبی نے 3 سطراں دے اُتے لکھیا ہویا سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے نبی پاک نے انگوٹھی بنوا کے اعلان کر دیتا سی انی اتخذت خاتما من ورق ونقشت فیہ محمد الرسول اللہ فلا ینکشن احد علی نقشہ. دیکھو میں بنائی ہے انگوٹھی, وہ دیتے میں لکھایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک سطر اندر لفظ محمد صلی اللہ علیہ وسلم, دوسری اندر رسول, ایک سطر اندر لفظ اللہ. اے لکھایا. فرمایا میں لکھایا ہے, میں تو سٹیمپ دا کام لینا ہے. تے کوئی بندہ جڑا ہے نا یہ نہ ہن لکھائے, انگوٹھیاں بنواؤ لیکن اس طرح دی لکھائی نہ کرائے. حضرات ان باترہ توجہ کر دے ڈایا جے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ دے اندر اے انگوٹھی ایکوری کسے ہور نے ایسی نہ بنوائی. اے انگوٹھی حضرت ابو بکر دے کو لائی, اے انگوٹھی حضرت عمر دے کو لائی, اے انگوٹھی حضرت عثمان بن عفان کو لائی. اے جدوں خطوط پہ دے سن اتے دی سٹیمپ لایا کر دے سن. نبی پاک علیہ السلام انگوٹھی سجے ہاتھ اندر پہنیا کر دے سن. اور ذرا بات تے توجہ کر دے رہا جے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اے ہو انگوٹھی 30 ہجری دا ویلا ہے. اے ہو انگوٹھی نانے پہنی ہے. اے ہو انگوٹھی پہن کے عریس نامی ایک کھوئے او دے کنارے تے جا کے بیٹھے نے, بیرے عریس تے بیٹھے نے. فاخرج الخاتم, تے انگوٹھی نو نا کدی انگل تو اتار دینے, کدی چڑھا دینے, کدی پہن دینے, کدی اتار. جی میں بندہ خیالے لگا ہویا کام کر دینا, اس طرح خیالے پے پے کام کریو. اچانک انگوٹھی چونکہ ٹھنڈک حاصل کرنے واسطے
اس ویلے طریقہ سی خوہ دے کنارے تے نا لتاں اندر لٹکانیاں لٹکا کے تے خوہ دے کنارے تے بہ جانا وہ ٹھنڈک آؤندی سی اوپر آپ بیٹھے نے اور بھی ساتھی بیٹھے نے انگوٹھی نو بار بار ہتھاں تو تار دینے تے پہن دینے انگوٹھی ہتھاں دے وچوں نکل جاندی ہے کنویں دے اندر گر جاندی ہے صحیح بخاری کتاب اللباس دی روایت ہے اور دوسری روایت دے وچ آندا ہے حضرت عثمان بن عفان دے کولو جس ویلے انگوٹھی ڈگی حضرت انس کہندے نے فرماندے نے فنازع البئر فلم یجدہ فرماندے نے فاختلفنا ثلاثۃ ایام مع عثمان فنازع البئر فلم آپ فرماندے نے حضرت انس بیان کر دینے فرماندے نے کہ میں اسی حضرت عثمان دے نار رل کے 3 دن خوہ چوں انگوٹھی تلاش کر دے رہے کہ میں سارا پانی باہر چھنجیا خوہ خالی کیتا ہے لیکن انگوٹھی نہیں ملی کیوں نہیں ملی حافظ بن حجر رحمت اللہ علیہ نے اسی روایت دی شرح دے اندر کچھ اقوال نقل کیتے نے یہ دی حکمت کہندے نے کان فی خاتمہ من السر شیء مما کان فی خاتم سلیمان کہندے نے اس انگوٹھی اندر وہی خاصیت سی جڑی جناب سلیمان دی انگوٹھی اندر سی چلو جیسیاں بھی روایتاں نے اسرائیلی کہ حضرت سلیمان دی انگوٹھی بڑی معروف سی تو کہندے نے یہ انگوٹھی جنی دیر رہی ہے کسے فتنے دا دروازہ نہیں کھلیا کسے فتنے نے منہ نہیں چکیا جو ہی جناب عثمان بن عفان تو انگوٹھی گم آ جاندی ہے اوہی فتنے منہ چک لیندے نے کھول لیندے نے جنہ دی خبر میرے پیغمبر نے اللہ دی وحی نال دتی سی ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتنۃ فقال یقتل فیہا ھذا مظلوما لعثمان حضرت عبداللہ بن عمر کہندے نے نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ فتنیاں دا ذکر کیتا ہے ذکر کر دیاں نبی پاک فرماندے نے انہاں فتنیاں دے اندر ایس عثمان نو مظلومانہ طور تے شہید کر دیتا جائے گا او فتنیاں دا دور آ گیا کس طرح آیا یہودیاں نے سوچیا اسی مسلمانہ دا مقابلہ لڑ کے نہیں کر سکتے سارے علاقے فتح کر گئے نے کوئی ایسا طریقہ سوچو انہاں نو اندروں کھوکھلیاں کرو آپس میں لڑاؤ ایدے واسطے انہوں نے تیار کیتا یمن دا شہر صنعا دارو خلافہ اتھوں دا رہن والا عبداللہ بن سباب ابن سودا ایدے 3 نام سن بعض نے 3 تو بھی زیادہ ذکر کیتے ہیں کسے علاقے اندر کوئی نام دستا سی کسے علاقے اندر کوئی نام کسے اندر کوئی نام تو انہوں پتہ فراڈیے لوگ ٹھگ لوگ ہوندے نے انہوں دا طریقہ واردات ہی ہوندہ ہے شناختی کارڈ بھی کئی ایڈریس کئی نام کئی یہ انہیں طریقہ اختیار کیتا بندہ انتہا درجے دا چاتر تے شاتر بڑا تیز اے بندہ نہ تیار کیتا تے آ گیا ہے جہاں دے اندر آیا ہے سب تو پہلے مدینہ پاک دے وچ آیا ہے لیکن مدینہ پاک دے اندر صحابہ دی کثیر تعداد ایتھے دا داؤ نہیں لگیا پھر جاندہ شام دی اندر اوتھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خبر دے دی جاندی ہے اس طرح دا کو بندہ حکومت وقت دے خلاف تے امیر المومنین دے خلاف طرح طرح دے پراپوگنڈے پہ کرتا ہے حضرت امیر المومنین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے انہوں کسے بندے قرب بھیڑ کے دبکا لا کے تھو نکل جاندہ ہے آخر کر پھردا مصر بصرہ کوفہ
انہاں 3 علاقیاں وچ کامیاب ہو گیا۔ سب تو پہلا نعرہ انہیں اے لایا جڑا تاریخ تبری نے لکھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت نہیں ہوئے، نبی پاک زندہ نے۔ مسلمانہ چو، صحابہ چو، تابعین چو، کسے ایک نے بھی یہ بات نہیں کہی۔ حضرت عمر نے غلطی نہ کہی سی، رجوع کر لیا سی۔ سب تو پہلا اے بندہ ہے جنہیں اے نعرہ داخل کیتا۔ اس تو بعد کہندا ویکھو لوگو خلافت دا حق جڑا حضرت علی دا، حضرت علی کون نے؟ ہاشمی نے۔ حضرت علی کون نے؟ حسن و حسین جنت دے جواناں دے سردار دے والد نے۔ حضرت علی سیدہ فاطمہ خاتین جنت دی سردار دے شوہر نے۔ حضرت علی میرے پیغمبر دے داماد نے۔ خلافت دا حق علی دا ابو بکر نے چھین لئی، عمر نے چھین لئی، عثمان نے چھین لئی۔ کیا تواڈے چینی غیرت نہیں کہ تسی ہمت کر کے حق والے نو حق دلا دیو؟ اے نعرہ بلند کیتا۔ اور پھر تبری والے نے لکھیا ہے کئی جگہ تے واز کردا تے نہ رون لگ پیندا اہل بیت دا نام لے کے۔ اہل بیت دا نام لیندا نا تے ساروں قطاراں سبحاندا، آواز میں سوز پیدا ہو جاندہ، لوگ متاثر ہو جاندے۔ آخرکار ہن بات دے توجہ فرما دے جایا جے، آخرکار کامیاب ہوندا جا رہا ہے۔ ایدہ پراپوگنڈا جڑا جادو دی طرح سے کردا جا رہا ہے۔ آخرکار جڑے چونکہ مصر تے بصرہ تے کوفہ ایتھوں دے سارے لوگ صحابہ دے تربیت یافتہ نہیں، نوے نوے مسلمان ہوئے نے۔ کو حضرت عمر دے زمانے چویا، کو حضرت عثمان دے زمانے وے چویا، ایدیاں گلاں دے وچ آ جاندے نے۔ آخرکار دے چنگل ویر آگے تے انہیں پھر پروگرام بنایا 35 ہجری دے اندر، 35 ہجری کہ اس طرح کرو کدوں نکلنا جے مظلوم دی مدد اندر ظالم دے خلاف، غاصب دے خلاف اے پراپوگنڈا کیتا۔ انہیں طریقہ دسیا اس طرح کرو کہ حج دے مہینے آ رہے نے، حج دے بہانے اپنے اپنے کراتے علاقیاں دے وچوں نکلو، چھوڑے تھوڑے بندے نکل کے باہر جا کے قافلہ پورا بنا کے بجائے مکہ مکرمہ دے سدھے مدینے پہنچنا ہے۔ آخرکار مصر دے وچوں نکلے لوگ، 2 4 4 5 کو 2 ہن نکلے، 2 گھنٹہ ٹھہر کے نکلے، 4 اور 2 گھنٹے ٹھہر کے نکلے، کچھ کل نکلے۔ اگر ٹکانا سی فلان جگہ تے کٹھے ہوں گے، اوتھے کٹھے ہوندے جاندے نے۔ آخر کر کٹھے ہو کے تے سدھے چلے جاندے نے مدینہ پاک دے اندر۔ چاہیدہ سی حج کرن چلے نے تے مکہ مکرمہ جاندے، لیکن سدھے مدینہ پاک لے جاندے نے۔ حضرت ابو سعید مولا ابو سعید بیان کر دے نے، فرمان دے نے جدوں مدینے تو باہر جا کے نہ ڈیرا لایا، حضرت عثمان بن عفان اس ویلے مدینے تو باہر ایک بستی دے دورے تے آئے نے۔ حضرت عثمان نو پتا چلیا، انہاں نو پتا چلیا عثمان بستی دے اندر ہے، اے بھی عثمان دے کو چلے جاندے نے۔ حضرت عثمان فرماندے نے بڑا اچھا ہویا مدینے تو باہر مل پے نے، تاکہ مدینے دی حرمت دا حرمت نو کدے پامال نہ کر دیں دے۔ آخر کر کہندے نے عثمان سانو تیرے تے کچھ اعتراض نے۔ ہاں جی دسو اعتراض کرو کی اعتراض نے؟ لیا قرآن۔ حضرت عثمان نے قرآن منگوایا، کہندے نے کھول قرآن، سورت یونس کڑھتے پڑھنا شروع کر دے۔ حضرت عثمان پڑھتے پڑھتے جدوں قرآن پاک سورہ یونس دی آیت نمبر 59 تے پہنچ دے نے، قل ارائیتم ما انزل اللہ لکم من رزق فجعلتم منہ حراما وحلالا قل اللہ اذن لکم ام علی اللہ تفترون۔ دسو جڑا اللہ نے تو رزق دیتا ہے یہ دے چوں تسا کچھ چیزاں حرام کر لئیاں کچھ حلال کر لئیاں، کیا اے حلال حرام دا کتے اللہ نے تو انو آرڈر دیتا ہے؟
جے دیتا تے دلیل دیو، جے نہیں تے پھر تسی اپنی مرضی نال حلال حرام کر کے اللہ دا نام لا رہے ہو۔ یہ ایت دا مفہوم میں تواڈے سامنے عرض کیتا ہے۔ کہندے نے عثمان ٹھہر جا، اب ویکھے نا قرآن کی کہہ رہے ہیں تے تینوں کنے اجازت دیتی ہے چراغانو تو محفوظ کر لویں، تیرے مال چگن چراغاں تے لوکاں دے مال نہ چگن، کنی بڑی زیادتی ہے۔ حالانکہ یہ تے گل مدینہ پاک دی ہے، مصریاں نو کی کردے دے نال، لیکن ایک پراپوگنڈا سی نا۔ اللہ اکبر، مدینہ پاک اندر بھی انہاں نے اپنے کوئی 1-2-4 بندے ٹھہرائے خبراں لین واسطے۔ حضرت عثمان بن عفان کہندے نے چراغا تو اپنے واسطے محدود کیوں کر لئیے؟ حضرت عثمان فرماندے نے پہلی گل ہے کہ اس ایت دا اے شان نزول نہیں جڑا تساں بنا لیا ہے، اے ایت اس گل تے نازل نہیں ہوئی۔ تے دوسری گل اے میں محدود نہیں کیتی چراغا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جڑی خواباں دی چراغاں آئے انہوں محدود کر دیتا سی کہ اینی چراغا چونکہ گورنمنٹ دی زمین ہے، اتھے گورنمنٹ دے بیت المال دے اونٹ چگیا کرنگے۔ جڑے بارو زکاة دا مال ہوندہ سی نا، کئیاں دی زکاة جوان اونٹ بندی سی، کئیاں دی زکاة 2 سالہ اونٹ، کئیاں دی زکاة 2 سالہ اونٹ نہیں، کئیاں دی زکاة 1 سالہ۔ یہ جڑا سی نا اونٹ وغیرہ سارے انہاں دی بات ہو رہی ہے، چگیا کردے سانو تھے۔ حضرت عثمان فرماندے نے کہ میرا دور آیا ہے، چونکہ صدقے دے اونٹ ود گئے نے، بیت المال دے صدقے دے جو اونٹ زیادہ ہو گئے نے، میں چراغاں نو وسعت دے دیتی ہے۔ تے یاد ہے کہو کہ میرا کوئی ذاتی اونٹ اتھے چگدا ہوئے، میرے تے ان اونٹ بھی محدود ہو گئے نے۔ حالانکہ جدو میں خلیفہ بنیا سینکڑوں اونٹ سن میرے، ان تے میرے محدود اونٹ نے، وہ بھی یہ چراغاں نہیں۔ اچھا ساڈے تک یہ خبراں غلط نے، ایک اعتراض کر دے جاندے نے تے حضرت عثمان انہاں دے جواب دے جاندے نے۔ آخر کر کہندے نے عثمان اسی مطمئن، ہن معاہدہ کریے آپس اندر، کرو جی معاہدہ، آؤ میرے نال مدینے جا کے کرنے ہیں معاہدہ۔ مدینہ پاک وچ آئے نے، حضرت عثمان نو کہندے نے معاہدے دیاں تہاڈیاں کو شرطاں ہون تے پیش کرو۔ حضرت عثمان فرماندے نے ساڈی اکو شرط ہے، تسی مسلماناں دی جماعت تو علیحدہ نہیں ہونا، بغاوت نہیں کرنی، مسلماناں دی جماعت دے نال چمٹ کے رہنا ہے، ایک ساڈی شرط ہے، تسی ہن اپنیاں شرطاں پیش کرو۔ کہندے نے پہلی شرط ہے کہ مال غنیمت دے وچوں تے خمس دے وچوں آ مدینے والیاں نو جڑے تسی تحفے تے عطیات دیندے ہو بند کر دیتے جان، صرف انہاں لوکاں نو ملن جڑے جہاد دے جاندے نے، یا نبی پاک علیہ السلام دے جڑے بزرگ صحابہ نے انہاں نو ملن۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ حضرت عثمان نے اسے ویلے اعلان کر دیتا، آپ فرماندے نے مدینے والے ہو آج تو بعد تسی اپنی کھیتی باڑی کرو، کھیتی باڑی۔ جبکہ حضرت عثمان اس تو پہلے مدینے والے نہ شروع کر دے کہ جیڑا مال آمدہ چونے حصہ دیں دے، کیونکہ نہ مدینے والیاں نے بڑیاں قربانیاں دیتیاں سن۔ جدو مہاجر آئے اپنیاں زمیناں دیتیاں، اپنے مال دیتے، اپنے گھر دے دیتے، تو اس نیکی دے عوض حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ
جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اس نے کی دے عوض دے اندر انہاں بڑا اچھا سلوک کریا کر دینے حضرات ان باترا توجہ فرما دے ڈایا دے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں کہندے نے ٹھیک ہے مدینے والے ہو زمیندارا کرو پر جانوراں سانبو تے تو دونوں دا چوو آخر کر کئیاں لوگاں نے تیرے اندر غصہ کر لیا بنو امیہ دی سازش غلطی کسے دی غصہ کسے دے اج بھی یہی حال ہے اج بھی یہی حال ہے غلطیاں ہو رہا دیاں پھڑیاں جان گیاں پان کے بنو امیہ دے اللہ رحم کرے پہلے ہی بڑے فتنے سن لیکن مولانا مودودی صاحب نے تے آکے جڑی رہندی خودی کسر وہ بھی کر چھڑی خلافت و ملوکیت لکھ کے نہ حضرت عثمان نو معافی نہ حضرت امیر معاویہ نو معافی رج رج کے جھوٹیاں روایتاں کٹھیاں کر کے الزامات لگائے اور ایسے ایسے الزامات جڑے کہ بالکل انہاں دا ایک لفظ چھڑ کے حرف بھی ثابت نہیں اور وہی خلافت و ملوکیت آج پڑھ پڑھ کے کئی حق تے چلن والے دے دماغ پھر گئے مخالفات لڑیاں مار رہیاں سن اللہ اکبر اللہ اکبر حضرات رحمت توجہ فرما دے رہا دے میرے دوستاں تے ویرہ میں عرض کر رہا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں ساریاں شرطاں مندے گئے نے شرطاں پوریاں ہون تو بعد اعلان کران تو بعد اے واپس چلے گئے مصری وفد واپس چلا گیا رستے دی اندر نے ایک بندہ اونٹ تے سوار ہے اونٹ تے سوار تے انہاں دے کولو پہلو تیزی نہ دوڑا کے اگے نکلیا پھر سلو کر کے انہاں دے نار رلیا پھر اگے نکلیا پھر واپس آیا قافلے والیاں پھر بھی کچھ نہ کیا یہ میں جتنی عرض کر رہے ہیں ساری صحیح ابن حبان حدیث دی کتاب ہے وہ جو کہ لمبی روایت کا حصہ پیش کر رہے ہیں سمدن حسن ہے مقبول روایت آخر کر قافلے والیاں نو گالیاں دین لگ پیا انہاں نے پھڑ لیا کہندے نے تو کون ہے کہندہ میں امیر المومنین عثمان بن عفان دا قاصدہ کتھے چلیں اے میرے کو لے خاتے اے میں لے کے چلنا مصر دے گورنر کو انہاں کہا خط کڈیا اتے لکھے ہے اے گورنر میں عثمان تینوں حکم دینا جدوں بھی یہ بندے تیرے کول پہنچن انہاں دیاں اکھاں وچ گرم سلائیاں کر کے پھیر ہاتھ تے پاؤں انہاں دے کٹ کے تے سڑ دے قتل کر دے اے واپس آگے خط لے کے جس ویلے واپس آئے نے سب تو پہلے آکے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مل دینے حضرت علی نو کہہ دینے ویکھو جی تو انہوں پتہ ہے عثمان نے ساڑھے نہ کی سلوک کیتا ہے ایتھو تے سانو مطمئن کر کے ڈور دیتا ہے لیکن اگے بندہ کل دیتا ہے سانو مروان دے واسطے ویکھو جی ساڑھے گولے تے چلو ساڑھے نال چونکہ عثمان دا خون ساڑھے واسطے حلال ہو گیا ہے سانو قتل کر دینا ہے علی جی تسی بھی ساڑھا ساتھ دے وہ حضرت علی فرماندے نے نا میں توڑے نال نہیں جاواں گا تے کہندے نے فالما کتابتا الینا جے ساڑھے نال نہیں ٹرنا تے سانو خط لکھ کے بلایا کیوں ہی حضرت علی نو کہہ رہے فالما کتابتا الینا پھر خط لکھ کے سانو بلایا کیوں ہی اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے کیڑا خط جڑے ساڑھے ول کلے نہیں
فرماندے نے واللہ ما کتبت الیکم کتاب قط، اللہ دی قسم میں تواڈے ول کدی کوئی ایک خط بھی لکھیا ہی نہیں۔ تے خاتوں نہ ول گئے سن حضرت علی دی طرفوں، حالانکہ حضرت علی نے خط ایک نہیں گھلیا۔ یہ مطلب ہے تھے نہ دے بندے سازشی ہے سن، جیڑے حضرت علی دی طرفوں خط لکھ لکھ کے بھیج رہے سن قاصدان، تے لوگ حمایت واسطے آ گئے۔ حضرات ان اے لفظانو ذہن میں رکھنا، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف، حضرت عثمان دے خلاف حضرت علی دی طرفوں جھوٹے خط لکھے جا رہے نے۔ جیڑا خط حضرت علی دی طرفوں جھوٹا لکھیا جا سکتا ہے، کیا حضرت عثمان دی طرفوں جھوٹا نہیں لکھیا جا سکتا؟ رہا مسئلہ جی عثمان دی مہر بھی، حضرت عثمان نے بھی نمی انگوٹھی بنوائی کیونکہ پہلی تے گم ہو گئی، تے وہ جی انگوٹھی کیا بن نہیں سی سکتی، سٹیمپ بن گئی، سٹیمپ پانچ بنن رہی ہیں۔ آج بھی این دور اندر حالانکہ جدید دور آ گیا ہے، نہیں تو نئی ٹیکنالوجی، لیکن بن رہی ہیں۔ اللہ اکبر۔ حضرت عثمان بن عفان نو کہندے نے عثمان تو ایسا دے نہ سلوک کیتا ہے۔ حضرت عثمان فرماندے نے دو گلاں نے، یا تے دو بندیاں دی کمیٹی بنا دیو میری انکواری کرے، یا پھر میرے تو قسم لے لو جڑا شرعی طریقہ ہے، نہ میں خط کا لیا، نہ لکھیا، نہ لکھوایا، اور نہ ہی مینوں کسے خط کلن والے دا پتہ ہے۔ اتھے کئی یہ بھی جھوٹ بول دے رہے، جھوٹ کہ مروان نے سارا کم کیتا سی، دلیل یہ بھی اج تک کسے تو مل نہیں سکی، جھوٹو جھوٹ۔ اللہ اکبر۔ آخر کر حضرت عثمان بن عفان دیاں دوویں گلاں نہ منیاں، حضرت عثمان دے کردہ معاشرہ کر لیندے نے، حضرت عثمان نو مسجد میں جان تو منع کر دیتا جاندا ہے، حضرت عثمان دا پانی بھی بند کر دیتا جاندا ہے۔ امام ابن ابی شیبہ رحمت اللہ علیہ نے تاریخ مدینہ کتاب لکھی ہے، وہ دے اندر حسن سند دینا روایت لکھ دینے، اے حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ جیڑی کہ مومنہ دی ماں، میرے پیغمبر دی زوجہ محترمہ حضرت عمر بن خطاب دی بیٹی ہے، حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حفصہ رضی اللہ عنہ اے حضرت عثمان نو کھانا بھی پہنچاندیاں تے پانی بھی پہنچاندیاں۔ سوال پیدا ہوندہ ہے، باغیاں تے گھیرا پائے ہے، یہ کتھوں دی پہنچاندیاں؟ حضرت عثمان دا گھر کتھے سی؟ جڑا میں پہلے ذکر کیتا ہے نا مقام زوراں، جڑا اچھا ٹپا سی مین بازار چ، اتھے حضرت عثمان دا گھر سی، اور انہاں دا مین دروازہ مین بازار چ، لیکن ایک دروازہ چھوٹی گلی اندر سی جدا باہروں آن والے باغیاں نو پتہ نہیں چلیا۔ حضرت عثمان بن عفان حضرت حفصہ دروازے دے ذریعے پہنچایا کر دیا سن، کھانا تے پانی پہنچایا کر دیا۔ حضرات ان بات را توجہ فرماندے نایا جے، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ آج اسی بار لا نہیں سکے صاحبان، تے کوشش کرو کو ساتھی تھوڑے تھوڑے اگے آجو، اگلی صف خالی ہے، باہر ساتھی تو پہ بیٹھے نے، چونکہ موسم گرمی دا ہے، اگرچہ پکھے چل رہے ہیں، گرمی دا موسم ہے، اگے اگے آجو نا، نماز دے حساب دے نال صفاں تے آجو تاکہ پیچھے آن والے دوستوں جگہ مل جائے۔ آج اگے اگے تشریف لے آؤ، بھی اگے آؤ، جگہ دیو نا اپنے ساتھیوں میں، جگہ دیو، اگلی صف تے جگہ اگے آجو۔ نماز پڑھن دے وقت اوپر جگہ ہے، خال تے دوست احباب ہوتے چلے جان، بس موسم دا ہی پتہ نہیں سی چل رہا، ترپان کچھ پھٹ گئی سی، اساں وہی سلائی دا پروگرام سی، میں کیا چلو جے دھوپ لگی لا دیاں گے نہیں تے رک جائے گی، وہ بس موسم دا ہی کوئی پتہ نہیں، کدی بدل کدی دھوپ کدی بدل۔ تو آئیے عرض کر رہے ہیں
جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دے گھر دا انہاں نے کیڑا پا لیا پانی بند کر دیتا ہے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دا پانی بند کر دیتا جاندا ہے آج اسلام دے اندر مظلوم شخصیت جنہ دا پانی بند کر دیتا گیا حقیقتاً اوہی کنواں جڑا انہوں نے آپ خرید کے مسلمانوں وقف کیتا ہے اسے کنویں دا پانی بند کر دیتا جاندا ہے اللہ اکبر لیکن من گھڑتر ویتا انہیاں مشہور نے کہ حضرت حسین رضی اللہ دا کربلا 3 دن پانی بند ہویا حالانکہ حضرت حسین دا قافلہ ہی نہر فرات دے کنارے تے سی تے پانی کتوں بند ہونا ہے ایس کنارے تے انہاں دا قافلہ اگے جا کے کنارے تے کوفیہ دی فوج ہے تے جنہاں دا پانی حقیقتاً بند ہے انہاں دا تذکرہ ہی نہیں حضرت عثمان بن عفان رضی اللہ دا حقیقتاً پانی بند کر دیتا گیا ایک ساتھی عبید اللہ بن عدی حضرت عثمان دے کو لائے آکے کہندے نے انکا امام و عام حضرت جی تسی سارے مسلمانہ دے امام ہو لیکن ایس ویلے وَيُسَلِّ لَنَا امام فتنہ سانو فتنے دا امام فتنیاں دا سردار کے نانا بن بشر نے مادہ پہ پڑھاندہ ہے حضرت عثمان دے مسلح تے قبضہ کر جاندہ ہے انہاں دا مسجد دے اندر داخلہ بھی بند کر دیتا جاندہ ہے انہاں دا پانی بھی بند کر دیتا جاندہ ہے آخر حضرت عثمان نے کی جواب دیتا ہے فرما دے نے انہاں دا اکوئی تے کم چنگا رہ گیا نماز پڑھنا جنی دیر چنگا کام کرن انہاں دے نار رہو تے جدو غلط کرن پھر انہاں دا ساتھ چھڑ دیو حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان تے او ویلا آ گیا جتیاں خبریں میرے پیغمبر نے دیتیاں سن ابن ماجہ تے ابو داؤد تے وچ آندا ہے نبی پاک علیہ السلام نے اپنی وفات تو چند دن پہلے آپ فرماندے نے کاش میرے ساتھی نو میرے کو بلایا جائے پوچھا جاندا ہے ابو بکر نو بلائیے فرمایا نہیں حضرت عمر نو بلائیے فرمایا نہیں عرض کیتا عثمان نو بلائیے آپ نے سردہ اشارہ کر کے فرمایا ہاں عثمان آ جاندے نے میرے پیغمبر نے عثمان نصر کوشی کی دیئے ہولی ہولی کن اندر کوئی گلہ کی دیاں کن اندر آشتا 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 جدوں حضرت عائشہ فرما دیا نے عثمان باہر نکلے نا تے انہاں دے چہرے تے آثار سن انتہائی پریشانی دے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے پریشانی دے آثار نے انہاں نے پھر محاصرے دے موقع تے فرمایا سی مینوں نبی پاک نے فرمایا سی وصیت کیتی سی عثمان ایک ویلا آئے گا تیرے نال اے حالات بنن گے لیکن صبر کرنا ہی تے نال نبی پاک نے فرمایا سی انہو لعل اللہ یکمسک قمیصا فإن ارادوک خلا خلعی فلا نخلہ لہم اے عثمان ان قریب وقت آئے گا اللہ تینوں خلافتی قمیض پہنائے گا تے لوگیوں قمیض لوانا جان گئے انہاں دے کہن تے اتارنی نہیں ہوں دو گلاں ثابت ہویاں نبی پاک دی زبان مبارک جو انہاں دی خلافت ثابت ہو گئی خلافت حق کے دوسری بات حضرت عثمان بن عفان نے سونے پیغمبر دے فرمان تے عمل کر کے وکھایا ہے شہادت تے قبول کر لئیے پر پیغمبر دی وصیت تو منہ نہیں موڑیا جناب عثمان بن عفان رضی اللہ عنہ جیڑی بلات نامی جگہ سی نا بلات اتھے نا دا چھوٹا دروازہ سی اتھے جڑا بندہ باہر کھلوئے نا بازار دیاں آوازاں مکمل طور تے شنوائی دیندیاں سن حضرت عثمان اتھے آئے نے
اوتھے آ کے ویکھدے نے کہ باغی کی پہ گل کردے نے. باغی کہندے نے کہ تین عثمان نو قتل کر دیتا جائے. ہن کیڑا ویلا پہ ویندے عثمان تے بلاوا بولو تینوں قتل کر دیتا جائے. حضرت عثمان بن عفان آئے واپس آ کے ساتھیاں نو کہندے نے میں تے آوازاں سن کے آیا. تے جدوں اینی گل ہوئی حضرت اسد بن سعد رضی اللہ عنہ کہندے نے یکفیکہم اللہ یا امیر المؤمنین. گھبراؤ نہ اللہ کفایت کرے گا تانوں. فرماندے نے مینوں سمجھ نہیں آئی مسلمان دا قتل تین گلاں دی وجہ تو جائز ہے. شادی شدہ زنا کرے رجم کر دیتا جائے. انہیں کو قتل کیتا ہے قتل دے بدلے قتل یا مرتد ہو گیا پھر قتل کیتا جائے. اللہ دی قسم ہے میرے اندر اینا تنہ عیباں چو کو عیب ہی نہیں ہے. اسلام تے اسلام ہے. میں اسلام قبول کرن تو پہلا بھی زمانے جاہلیت اندر بھی اللہ دی قسم ہے کدی زنا کیتا ہی نہیں. اللہ میں مرتد بھی نہیں ہویا کدی سوچیا بھی نہیں اسلام تو پھرنا اور میں کسی نو قتل بھی نہیں کیتا. یہ میں کیوں قتل کرنا چاہتے ہیں؟ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے نے حضرت زید بن ثابت کہندے نے حضرت اجازت دے وہ جن انصار کھلوتے ہیں اسی انہاں دا مقابلہ کرنے آ. حضرت عثمان فرماندے نے نہیں مدینہ حرمت والی جگہ میں ایتھے خون بہانا نہیں چاہتا. حضرت عثمان دے کول پھر عبداللہ بن زبیر آئے. عبداللہ بن زبیر کہندے نے عثمان اجازتاں دے دیو اسی انہاں نو لڑائی کر کے بنا دینے آ. حضرت عثمان فرماندے نے میں نبی پاک دے شر حرمت والے دے اندر قطعی طور تے لڑائی کرنا نہیں چاہتا. حضرت عثمان اس طرح چبارے تے چڑھ دینے کھڑکی چو منہ کٹ کے انہاں نو واز کر دینے کچھ اپنے احسان تے نیکیاں یاد دلان دینے. آخر کار اے لوگی نرمی اختیار کر دینے کہن دینے اور نرمی کرو امیر المومنین دینا نرمی کرو ایڈی سختی نہ کرو. جدو اینی بات ہوئی ہے ایک باغی نے ویکھیا کہ اے تے جناب عثمان دی وعد دا اثر ہو گیا ہے تے جلدی نہ کہندا لوگو عثمان تو کھا کر رہا ہے یہ صرف ایک منتشر کرنا چاہتا ہے وگرنہ تانوں کلے کلے نو پھڑ کے تہاڈیاں گردناں اڑا دے گا. اج بہتر جے نو مار لو نہیں تے مارے جاؤ گے. پھر انہیں ورگلا دیتا ہے پھر انہیں ابھاریا لوگاں نو. آخر کار حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ کو انہاں فاس کر کے تے واپس آ جاندے نے اپنے اکے رکھ کے قرآن پاک دے قرآن دی آیت پڑھ لگ پیندے نے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت عثمان فرماندے نے چونکہ او دن نہ روزہ رکھیا سی تے کہندے نے مینوں خواب بھی آیا ہے نبی پاک تے ابو بکر تے عمر ملے عثمان اج روزہ تو ساڈے کول آ کے افطار کر دعوت دیتی. اللہ اکبر اللہ اکبر. حضرت عثمان قرآن پاک پہ پڑھ دینے تک بندہ دیوار پھلا کے نہ کو لایا. آپ فرما دینے تیرے میرے درمیان اللہ دی کتاب ہے ایک قرآن دا لحاظ کردہ ہویا واپس چلا جاندہ ہے. پھر ایدے تو بعد ایک اور بندہ آیا انہیں آکے حضرت عثمان تے تلوار دا وار کردہ ہے. جدوں تلوار دا لگ دیئے حضرت عثمان دا ہاتھ کٹ دین دیئے. آخر کے نانا بن بشر التجیبی آیا ایدے ہاتھ اندر لوئے دا سریہ نمائے حضرت عثمان دے سر دے مار دے. حضرت عثمان دے سر دے بھی جو خون دا فوارا نکلیا. فاسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم. انہاں ایتا تے حضرت عثمان قرآن پڑھ دے پہنچ گئے نے تے ایتھے خون دیاں فوارے آج قرآن پاک دیاں انہاں ایتا تے بہ جاندے نے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آخر کار اسے شرط دے نال اپنے اللہ نو پیارے ہو جاندے نے. اے نے جناب عثمان بن عفان رضی اللہ عنہ اے جڑا مہینہ گزر رہا ہے یعنی ذوالحجہ دی جڑی صحیح روایت ہے 12 ذوالحجہ نو
آپ دی شہادت ہوئی۔ ایک روایت 18 دی بھی آندی ہے لیکن اس روایت دے اختلاف پایا جاندہ ہے۔ جناب عثمان بن عفان نبی پاک نے فرمایا سی مظلوم شہید کیتا جائے گا، واقعتاً مظلوم شہادت ہوئی، بڑی دردناک شہادت ہوئی۔ جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، اللہ انہاں تے راضی ہوئے۔ اللہ الرحمن سانو ساریاں نو ایسے پاک باز صحابہ دا ہر طرح دفاع کرن دی توفیق دے۔ جو بھی کوئی الزام لگائے او دے الزام نو دلائل دی دنیا دے اندر دھو کے صحابہ دا دفاع کرن دی توفیق دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔